السلام علیکم۔ کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج اسی آئے آں شاہین ویلی، فیر آئے آں، مکان دکھانا سی، مکان دکھایا، ٹھیک اے۔ تے پارٹی نوں مکان دکھا چھڈیا۔ ہن اوہ کہندے نیں اسی تہانوں نا دساں گے تقریباً صلاح کر کے نا، ٹھیک اے۔ اک 5 مرلے دا مکان سی تے اک 3 مرلے دا مکان سی، اوہ دکھا دتا۔ انشاءاللہ 5 مرلے والا جیہڑا مکان سی، اوہدے دو کمرے سی تے اک پچھے بیٹھک سی، ٹھیک اے۔ تے اوہ دکھا دتے نیں۔ اوہدا کرایہ وی بالکل مناسب ای اے، ٹھیک اے۔ تے اک پچھے سی دو کمریاں والا، اوہ وی جیہڑا 3 مرلے دا سی نا، اوہ دو کمریاں والا سی، ٹھیک اے۔ اوہ وی دکھا چھڈیا، ٹھیک اے۔ اوہدا وی کرایہ مناسب ای سی، ٹھیک اے۔ اگر کسے بھائی نوں کوئی مکان چاہیدا ہووے، مکان، دکان یا ہور کوئی چیز، مطلب خرید و فروخت، جو وی پرچیز یا سیل کرنی ہووے، تے انشاءاللہ ساڈے نال رابطہ کرن، انشاءاللہ اسی اوہناں نوں لے کے دیاں گے۔ ویکھو شاہین ویلی ماشاءاللہ بڑی پیاری سوسائٹی بنی۔ شاہین ویلی پکیاں سڑکاں نیں بالکل، ماشاءاللہ مکان ای پیارے بنے نیں، بالکل پکیاں سڑکاں نیں، ساری سیکورٹی گارڈ، کوئی ٹینشن نئیں اے، گیس اے، ہر چیز اے، لیکن ہر چیز اے۔ ویکھو نا، پکیاں سڑکاں بنیاں نیں بالکل سارے، ایدھر وی پکیاں سڑکاں نیں، ہر چیز، مطلب ہر چیز فائدے نیں سارے۔ سوسائٹی دے وچ کیہڑے کیہڑے فائدے ہوندے نیں نا، ہر چیز اے۔